حضرت عبداللہ بن سلام آمدے نے اللہ دے پیغمبر مدینے دے اندر آئے نے تے میں اپنے باغ دا پھل توڑ رہا ہاں عبداللہ بن سلام آمدے نے میں اپنا کام چھڈیا تے میں چلا گیا میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر میں پیغمبر دی خدمت دے اندر جا کے عرض کیتی تسی نبوت دا دعویٰ کیتا وے تسی نبی ہون دا اعلان کیتا وے تے میں تواڈے کولوں 3 سوال کرنے نے 3 سوال کرنے نے اگر تسی انہاں 3 سوالاں دا جواب دے دیتا تے میں سمجھاں گا تسی اللہ دے نبی جے کیونکہ وہ سوال ہی انج دے نے انہاں سوالاں دا جواب نبی دی ذات تو علاوہ دے کوئی نہیں سکتا جی کرو نا سوال حضرت عبداللہ بن سلام نے اپنے سوال کرنا شروع کر دیتے نے میرے پیغمبر علیہ السلام نو عبداللہ بن سلام جڑے نے وہ پہلا سوال کرتے نے قیامت دی پہلی نشانی کیڑی ہوئے گی پہلی نشانی دے بارے سوال پوچھتے نے عبداللہ بن سلام میرے پیغمبر دے کولو تے میرے پیغمبر علیہ السلام دے کولو حضرت عبداللہ بن سلام دوجا سوال پوچھ دے نے کہ جنتی لوگاں دی پہلی ضیافت جنتی لوگاں نو پہلا کھانا اللہ پاک کس چیز دا دے گا تے تیسرا سوال جڑے نے نا عبداللہ بن سلام آندے نے تسی دسو جی کدے بچہ باپ دی شکل تے چلا جاندا ہے تے کدے ماں دی شکل تے چلا جاندا وے اے دی وجہ کیا وے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بیلیا جائیں کے دینا انہاں سوالاں دے جواب سن کے جاویں نا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام آمدے نے عبداللہ اے ہنے ہنے جبریل میرے کول آئے نے تے جبریل نے مینوں سوالاں دے جواب دس دیتے نے عبداللہ بن سلام یہودی ہے یہودیاں دا عالم ہے اج مسلمان کوئی نہیں ہوئے حضرت عبداللہ بن سلام آمدے نے جبریل تے یہودیاں دا دشمن ہے جبریل تے یہودیاں دا دشمن ہے میرے پیغمبر نے سورۃ البقرہ دی آیت پڑھنا شروع کر دیتی نا میرے محبوب پڑھتے نے من کان عدو لجبریل وانہ نزلہ علی قلبک باذن اللہ اوے عبداللہ جبریل اوے جڑا جبریل دا دشمن من کان عدو لجبریل تو جبریل دی دشمنیاں نہ وے جبریل اوے کہ جڑا محمد دے سینے تے اللہ دی اجازت دے نال قرآن لے کے آندا ہے جبریل اوے جیڑا پیغمبر دے سینے تے نزلہ علی قلبک باذن اللہ اللہ دے اذن دے نال اللہ دی اجازت دے نال جبریل محمد دے سینے تے قرآن لے کے آندا ہے کی لے کے آندا ہے تھوڑا تھوڑا اگے آؤ ذرا میرے بھائی اگے آ جاؤ تھوڑا جا اگے ہو بھائی تو بھی آ جا میرا بھائی ایڈے دور نہ بیا کرو میرے تو میرے نہ کھڑے کنڈے لگے حضرت جبریل علیہ السلام او نے کہ جیڑے پیغمبر دے سینے تے پیغمبر دے دل تے نزلہ علی قلبک باذن اللہ اللہ دے اذن اور اللہ دی اجازت نہ قرآن لے کر کے آندے نے عبداللہ جڑے تو سوال کیتے نے انہاں دا جواب بھی لے جا میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے صحابی عبداللہ بن سلام جڑے جے مسلمان نہیں آئے عبداللہ بن سلام نو جواب دینا شروع کر دینے اے عبداللہ جڑا تو پہلا سوال کیتا کہ قیامت دی پہلی نشانی کیڑی ہے قیامت دی پہلی نشانی ہے ایک آگ نمودار ہوئے گی ایک آگ نکلے گی مشرق دی طرفوں اور لوگوں قیامت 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 بہت
وڈا حادثہ جس کائنات دے ہوتے اے عبداللہ جڑی قیامت دی پہلی نشانی ہے نا ایک آگ نکلے گی جڑی لوکاں نو مشرق دے وچوں نکلے گئی تے مغرب دے ول لے جائے گی مغرب دے اندر لوکاں نو جمع کر دے گی تے تیرا دوسرا سوال ہے عبداللہ کہ جنتی لوگاں دی جڑی پہلی ضیافت ہے نا اللہ پاک چیز نال کرے گا عبداللہ پہلی ضیافت اللہ پاک مچھلی دے جڑا جگر دا ودیا ہویا حصہ ہوندا ہے اس حصے دے نال جنوں اسی کلیجی کہہ دینے اس حصے دے نال اللہ پاک جڑے نے وہ ضیافتاں کرن گے جنتی لوگاں دیاں ضیافتاں اس مچھلی دے بڑے ہوئے حصے دے نال ہون گیا تیسرے سوال دا جواب میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اندر عبداللہ تیرا تیسرا سوال ہے میں کدے بچہ باپ دی شکل تے ہوندا ہے تے کدے ماں دی شکل تے ہوندا ہے عبداللہ جدوں عورت جدوں جڑا مرد ہے نا مرد دا نطفہ عورت دے نطفے تے غالب آ جائے تے بچہ جیڑا ہے وہ باپ دی شکل تے چلا جاندا ہے تے جدوں ماں دا نطفہ باپ دے نطفے تے غالب آ جاوے تے بچہ جیڑا دی شکل تے چلا جاندا ہے میرے پیغمبر نے عبداللہ بن سلام نو ان سوالاں دے جواب دتے تے عبداللہ کلمہ پڑھ کے تے مسلمان ہو جاندے نے میرے پیغمبر دا کلمہ پڑھ کے اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ لیکن اے یہودی بندہ جڑا ہے عبداللہ بن سلام جڑے نے میرے پیغمبر علیہ السلام نو آندے نے اے اللہ دے پیغمبر اے جڑے یہودی ہیں نا انہاں دے کولوں میرا اسلام معبود تسی میرے مسلمان ہون دے بارے میرے اسلام دے بارے تسی انہاں لوکاں نو نہیں دسنا ذرا انہاں دے کولوں میرے بارے پوچھو کہ عبداللہ بن سلام کداں دا بندہ وے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم عبداللہ بن سلام چاند یہودی میرے پیغمبر دے کولوں آندے نے تے میرے پیغمبر عبداللہ بن سلام دے بارے انہاں یہودیاں دے کولوں پوچھدے نے تے یہودی پتہ عبداللہ بن سلام دے بارے آندے نے خیرونا اے ساڈے وچوں سب تو بہتر بندہ ہے وابن خیر تے بہتر دا بیٹا وے اے دا باپ بھی بڑا بہتر ہے عبداللہ خود بھی بڑا بہتر ہے تے اے جڑا سیدنا ابن سید اے ساڈا سردار ہے تے اے دا باپ بھی سردار ہے اج یہودیاں نو اس بات دا پتہ نہیں چلیا کہ عبداللہ بن سلام نے اسلام نو قبول کر لیا وے محمد دا کلمہ پڑھ لیا وے محمد دا صحابی بن گیا وے محمد دا امتی بن گیا وے پیغمبر دے یاراں دے اندر شامل ہو گیا وے تے میرے پیغمبر علیہ السلام آندے نے اگر وہ اسلام قبول کر لے تے یہودی میرے پیغمبر نو آندے نے اس تیرے دین دے وچوں اے تیرے امام جڑا تو اسلام لے کے آیا وے اسی آندے کہ عبداللہ رو اللہ اس امام تو اس اسلام تو بنا دے دے حضرت عبداللہ بن سلام نا ایک جگہ تے چوپے تے گلاں سن رہے نے پیغمبر دیاں تے یہودی دیاں جڑیاں آپس دے اندر گلاں ہو رہیاں نے جدوں یہودیاں نے اینی گل کہی نا عبداللہ باہر آ گئے نے تے عبداللہ پتہ کی آندے نے لوگوں میں اسلام قبول کر کے محمد دا امتی بن گیا میں اسلام قبول کر کے تے پیغمبر دا امتی بن گیا تے پڑھتے نے اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ